والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. حضرات عزیز وقار، اجداء عظیم و شان پروگرام جو کہ میرے قابل قدر قابل احترام جناب بھائی حضرت مولانا داؤد بن ضیاء صاحب اور بھائی حافظ مبشر صاحب،
اور انہاں دے رفاقا انہاں دیاں محنتاں دا اے نتیجہ ہے۔ اللہ انہاں دیاں محنتاں کافشاں نو اپنے دربار اندر قبول و منظور فرما۔ حضرات، میرے نبی دا ذکر تے رب نے بلند کیتا ہے۔ اللہ فرماندے نے ورفعنا لک ذکرک، سونے یا محبوبہ اساں نے تو آڈا ذکر بلند کر دیتا ہے، تے جیدہ ذکر رب بلند کرے انہوں کوئی مٹا سکدا؟ گج کے بولو ذرا، انہوں کوئی مٹا سکدا؟ جیرے لوگ سوشل میڈیا تے میرے آقا علیہ السلام دی عظمت دے اندر گستاخی کرن دی کوشش کردے نے، آقا علیہ السلام دا نام مٹان دی کوشش کردے نے، او آپ تے مٹ جان گے، آپ تے تباہ و برباد ہو جان گے، لیکن میرے آقا علیہ السلام دا نام آج تک زندہ ہے اور قیامت دے در و دیوارہ تک زندہ رہے گا انشاءاللہ۔ مٹ گئے مٹ جائیں گے آقا دشمن تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ حضرات، سب تو پہلا گستاخ ابو لہب، انہیں میرے آقا علیہ السلام دی گستاخی کی تھی تے ذلیل و خوار ہو کے مرے ہے۔ میرے آقا علیہ السلام دی عمر جدو 40 سال دی ہوئی تے میرے اللہ نے میرے آقا علیہ السلام نو نبوت عطا فرما دی تھی، تے اللہ فرما دینے سونے میری توحید دا ڈنکا بجا دے، تو میرے آقا علیہ السلام نے کوہ صفا تے چڑھ کے آکھیا یا ایوہ الناس قولوا لا الہ، بولے آجے نا لا الہ، اجے آواز نہیں آئی لا الہ، گاج واج کے بولو ذرا لا الہ الا اللہ، ہے ذات واحد عبادت کے لائق، ہے ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کے ہیں فرما اطاعت کے لائق، اسی کی ہے سرکار خدمت کے لائق، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ۔ میرے آقا نے دعوت دی تھی تے سب تو پہلا گستاخ ابو لہب، اے آندے تبن لک یا محمد استغفر اللہ، اے آندے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا ہاتھ ٹوٹ جائے، اس واسطے سانو صدے آئی، پروانے او قرآن دے او کسے دا جواب
او دے والدین دیندے نے کسے دا جواب او دے رشتہ دار دیندے نے اللہ فرماندے نے سونیا تو جواب نہیں دینا تیرے ہی سے دا جواب عرشہ تو میں رب آپ دواں گا اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اللہ فرماندے نے ابو لہب او میرے نبی دیکھ ہاتھ اٹیک کرن والے تیرے دووئی ہاتھ ٹوٹ جان تیرا مال تباہ ہو جائے پروانے او قرآن دیو انہیں میرے آقا علیہ السلام دی گستاخی کی تھی تے ذلیل و خوار ہو کے مرے ہیں مٹ گئے مٹ جائیں گے آقا دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا پروانے او قرآن دیو ایک دفعہ دھوکہ دے ابو لہب تے اے دا پتر سفر تے چلے تے اے دا پتر اندے نے ایک کم کر کے اونا اے آیا تے میرے آقا حتیم وچ بیٹھے نے اللہ سانو سارے آنو اتھوں دیاں زیارت نصیب کر دے اللہ جنہیں اسی آئے ہیں اللہ سارے آنو مکہ بھی دکھا اور مدینہ بھی دکھا مولانا دینے کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا جدہ جانو جی کردہ او بولے جدہ نہیں دل کردہ او نہ بولے کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا اجے سارے نہیں بولے کہو سبحان اللہ کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا کرا طواف بیت اللہ دا پج پج کے حجر اسود چما رج رج کے پارا ایک دے لاکھ بنا مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے فرماندے کی نے اور ڈیو پیپسی کو لے کس کام دے اور ڈیو پیپسی کو لے جیرا حجے تک نہیں بولے جنو مکہ مدینے نال پیارے انہیں شیر سونے کے گاج واج کہہ دینا سبحان اللہ اور ڈیو پیپسی کو لے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم زم دے اور ڈیو پیپسی کو لے کس کام دے اور ڈیو پیپسی کو لے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے واگ دے ہنجو تا تھام دے حرم پوریاں پھر چرام ہولا کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے پروانے او قرآن دیو انہیں میرے آقا علیہ السلام دے چہرے تے تھکن دی کوشش کی تھی توبہ اللہ میری توبہ او بولو بچایا کنے اللہ نے کیرا چہرہ بچایا چمکے چہرے تے لاٹ نورانی ہے سونا مکھرا تے آنکھ سلطانی ہے جنوں آقا نال پیارے کہے سبحان اللہ چمکے چہرے تے لاٹ نورانی ہے سونا مکھرا تے آنکھ سلطانی ہے اینا
अखियां लोर न सुर मेहदी रब आप ही सुरमा पा छड़िया अल्लाह दे के जमाल आका हनू सारे जग तो हुसीन बना छड़िया सारे जग तो हुसीन तुसा कहने बना छड़े गज वज के सारे जग तो हुसीन आवाज नहीं आई बोलो बोलो जरा सारे जग तो हुसीन बना छड़िया जिस वेख्या हुसन आका हदा ओने अपना आप लुटा छड़िया रब बदर मुनीर बनाया है नाले लकब सिराज अदाया है रब बदर मुनीर बनाया है नाले लकब सिराज अदाया है अल्लाह पेज के कमली वाले नू रब पेज के कमली वाले नू सारे जग दा अंधेरा मुका छड़िया अल्लाह दे के जमाल आका हनू सारे जग तो हुसीन बना छड़िया ते परवाने ओ कुरान दे ओ इन्हें मेरे अकाली सलाम दे चेहरे ते थुकन दी कोशिश की तोबा अल्लाह मेरी तोबा ते मेरे अकाली सलाम फरमा देने अल्लाह ए दे ते जंगली दरिंदे आचो कोई दरिंदा मुसल्लत कर दे कोई कुत्ता मुसल्लत कर दे ते पुठी पैरी नठिया ते रोला पाए मर गया लुटिया गया कख नहीं रह गया ओ आंदे ने की गल होई की मौत पई तेनू गल की है आंदे गल ओने कीती है आंदे ने किन्ने आंदे जिदी कीती कदी गलत नहीं होई आंदे मैं गुस्सा की कर बैठा वा ते अबूला आंदे मेरे को सवारियां बरियां मेरे को चौकीदार बरे मेरे को पहरेदार बरे ए आंदे मैं तानू तनख्वाह वध देंगा दिहाड़ी वध देंगा रात नू जाके तुसा पैरा देने ते जिन्नू रब मारे ओनू कौन बचाए ते जिन्नू रब बचाए ओनू कौन मारे आसमान तो डिग के नहीं मरदा बूटा रिज़क दा जिस दा हरिया होवे दरिया भी उस नू डोब दे नहीं हाथ जिस दा खुदा ने फरिया होवे अग भी उस नू सार दी नहीं हाथ जिस दा खुदा ने फरिया होवे अखां फेर जांदे कई यार बेली वेला जान दे जद औखा बनया होवे खंजर 10 वजन भावें लाख वजन मरदा नहीं जे रब्बो ना मरिया होवे चले गए रात पै गई इन्ना एक जगह ते परो कीता सारा समा रख के अपने पुत्र नू ते सवा दिता आले दवाले ऊँठां दी वाड़ ला दिती ते जेरे चौकीदार सी उन्हां नू तलवारा दे के खलार दिता ए चौकीदारी करनी जे पहरेदारी करनी जे पर सदके जावा अल्लाह तेरियां कुदरतां तो सदके कुर्बान जावा उन्हें एक एक करके सारे ही सवा दीते ते आप की कर दे लाता खुजू सीना तू वाला नाऊ आप
آپ جاگ دے پیا نبی دی عزت دی رکھوالی کرن واسطے آوے رب کی کر دے جنگل چوئے رب شیر توڑ دین دے تے شیر ہوندے سارے دے منہ سونگ دے کسے دے منہ چبو نہیں ہوندی تے پیچھے جان دے اوتھو سپیڈ پکڑ دے تیز تیز دوڑ دے اونٹھاں دی واڑ لائی سی انہاں تو ٹپ جان دے جتھے ابو لہب دا منڈا سدائے او دا جا کے منہ سونگ دے او دے منہ چبو ہوندیے انج پنجے مار دے چیر پھار کر دین دے تے زبان حال کہیں دے لوا پیرے کرے نبی دی توہین تے امن سو جائیں اے ہو سکدا گاج کے بولو ذرا اے ہو سکدا پروانے او قرآن دیو اے در کشیرے نبی دے گستاخ نو جہنم وصل کر رہے ہے او در کشیرے جیرا نبی دانا سن کے نبی دے یار نو سلام کر رہے آئے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ آندے نے راہ پل گیا جنگل وچ ٹر گیا تے جنگل دا شیر منو دار دا چنگار دارے ہے جدو قریب آیا میں کیا جنگل دیا شیرہ اکھاں کھول کے تک کان کھول کے سن انا صاحب رسول اللہ او جنگل دیا شیرہ میں مکی مدنی سرکار دا غلام آندے نے خدا دی قسمیں اس شیر نے اپنا سر میرے قدمہ دے اندر رکھ دیتا اپنی پوشل حلال لگ بیا آندے نے شام ہوئی میں سو گیا اے آلے دوالے کم میں کوئی درندہ لگے آندی کوشش کر دے آندے خبردار نیرے نہ آیا جے نبی دا یا رسول دے جنہوں دکھ دینا ساڑھے دے حرامے آندے نے صبح ہوئی نے نماز پر کے فارغ ہویا اے میری کمیز بلا موچ پالیں دے سرحد والا ٹور بائندے جدو سرحد جنگل دی ہوندی ہے اے میری کمیز بلا چھاڑ دین دے ہاتھ نالی اشارے کر دے موچو بولیاں بول دے آندے نے میں سمجھ گیا منو الوداع پہ کر دے تے اللہ یزدانی شہید دی قبر منور فرما کروڑا رحمت نازل فرما فرمان دینے جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی ناکائی میں اصحاب رسول اللہ دا جب اتنی بات سنائی اتنا ادب درندے کی دا سن کر نام گرامی جلدی سیر قدمہ وچ رکھیا جیویں مرید سلامی پروانے او قرآن دیو ایک اور گستاخ کے آس بن وائل میرے اللہ نے میرے آقا علیہ السلام نو 4 بیٹیاں تے 3 بیٹے عطا کیتے تیرا بدیاں مرضیاں انہوں کون پوچھے کہ تو انج نہیں تے انج کر جیرے بیٹے مکے دے اندر عطا کیتے اے بیٹے بچپن دے اندر ہی دین والے نے دے کے دے واپس لے لے تے جیدو اے بیٹے فوت ہوئے تے آس بن وائل اے آکے آندے محمد صلی اللہ ہو اجے درود دی آواز نہیں آئی او شخص لان دیئے جیرا میرے آقا دا نام پاک سن کے درود نہیں پڑھدا محمد اے آکے آندے محمد
صلی اللہ علیہ وسلم تیرے بیٹے فوت ہو گئے نے، تیری جار کٹی گئی ہے، تیرا نام و نشان مٹ جانے، پروانے او قرآن دیو اے آندے تیرا نام مٹ جانے، پر اللہ فرما دینے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ فرما دینے سونیا اسانے تاڑا ذکر بلند کر دیتا ہے، اللہ کنہ کو بلند کیتا ہے۔ اللہ فرما دینے سونیا جیتے میرا ذکر ہوئے گا اوتے تیرا بھی ذکر ہوئے گا، سونیا محبوبہ توحید میری ہوئے گی، رسالت تیری ہوئے گی، قرآن میرا ہوئے گا، بیان تیرا ہوئے گا، حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی، صدیق میرا ہوئے گا، او یارگار تیرا ہوئے گا، فاروق میرا ہوئے گا، وزیر تیرا ہوئے گا، عثمان میرا ہوئے گا، مشیر تیرا ہوئے گا، علی میرا ہوئے گا، او یار تیرا ہوئے گا، بلال میرا ہوئے گا، موزن تیرا ہوئے گا، حسان میرا ہوئے گا، او نعت خان تیرا ہوئے گا، حسن میرا ہوئے گا، نواسہ تیرا ہوئے گا، حسین میرا ہوئے گا، نواسہ تیرا ہوئے گا، اور سونیا وہابی میرے ہونگے، غلام تیرے ہونگے، اور سونیا جنت میری ہوئے گی، جنت دے اندر سرداری تیری ہوئے گی۔ نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، نہیں آیا نہ، تو سا کہنے آئے گا گج وج کے ذرا، نہیں آیا نہ، جنہوں آقا نال پیارے کہے نہیں آیا نہ آئے گا، بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر، بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر، پر محمد سا پیغمبر نہیں آیا نہ آئے گا، بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، اور یوں تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں، یوں تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں، پر محمد سا حسی بہ کر نہیں آیا نہ آئے گا، بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، اور میرا اعلان ہے لوگو، میرا اعلان ہے لوگو، محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا، بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، تے پروانے او قرآن دیو اے آس بن وائلہ کے آندے محمد صلی اللہ علیہ وسلم
تیرے بیٹے فوت ہو گئے نے، تیری جار کٹی گئی ہے، تیرا نام و نشان مٹ جانے، پروانے و قرآن دیو میرے آقا علیہ السلام دا دل آگے ہی زخمی ہے، اتو کافران دے تانے تے مینے، میرے آقا علیہ السلام بڑے ہی پریشان بڑے ہی غم زدہ تے اے ویکھینا اے بیٹے تے اللہ نے مکے دے اندر عطا کیتے تے ایک بیٹا مدینے دے اندر بھی میرے اللہ نے میرے آقا علیہ السلام نو عطا کیتا تے اے بھی بیٹا بچپن دے اندر ہی دین والے نے دے کے تے واپس لے لیا تے جدو اے بھی بیٹا فوت ہو گیا تے میرے آقا علیہ السلام بڑے ہی پریشان بڑے ہی غمزدہ، اس موقع تے میرے اللہ نے اے سورت نازل فرمائی۔ اللہ فرماندے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ فرماندے نے سونیا اے آندے نے تیرا نام مٹ جانے پر الکوثر اسانے تانو کو سردا کر دیتے الکوثر سونیا محبوبہ اگر تو آڈی حقیقی اولاد نہیں رہی الکوثر اسی تو آنو روحانی اولاد اینی دے دوانگے کہ اولاد قیامت تک آؤندی رہے گی، درود و سلام دیا تو آڈے دے بارشا پاؤندی رہے گی۔ الکوثر اسانے تانو خیر کثیرتا کر دیتی ہے، الکوثر اسانے تانو نبوت عطا کر دیتی ہے، الکوثر اسانے تانو شفاعت دا حق دے دیتے ہیں، الکوثر اسانے تانو مقام محمود عطا کر دیتے ہیں، الکوثر اسانے تانو قرآن عطا کر دیتے ہیں، الکوثر اسانے تانو حوضے کو سردا کر دیتے ہیں۔ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ فرماندے نے سونیا تو دم گڈا نہیں، دم گڈے تے تیرے دشمن نے، سونیا محبوبہ میں تے تیرا نام قیامت دیاں کندہ تک زندہ رکھے ہے، اور سونیا محبوبہ میں تو آنو ایسی امت عطا کر دے آنگا جیری اپنا تن من دانتے قربان کر سکتی ہے، لیکن تو آڈی تو ہین برداشت نہیں کر سکتی، اور سن لو آج ہر بیٹے دی گستاخی برداشت ہو سکتی ہے لیکن آمینہ دے لال دی گستاخی برداشت نہیں ہو سکتی، آج ہر نانے دی گستاخی برداشت ہو سکتی ہے لیکن حسنین دے نانا جان دی گستاخی برداشت نہیں ہو سکتی، آج ہر باپ دی گستاخی برداشت ہو سکتی ہے لیکن فاطمہ دے بابا جان دی گستاخی برداشت نہیں ہو سکتی، آج ہر خامد دی گستاخی برداشت ہو سکتی ہے لیکن امی عائشہ صدیقہ دے خامد دی گستاخی برداشت نہیں ہو سکتی، اور سن لو جب تک کہ اہل حدیث قائم تے دائم رہن گے آقا علیہ السلام دی عظمت دا پرچم لہراندے رہن گے، اور اگر حرمت رسول واسطے جانا بھی قربان کرنیاں پئیاں تے جانا بھی قربان کر کے وکھاواں گے۔ اور بولو جانا قربان کرن واسطے تیار ہو؟ دو بھئی ہاتھ اٹھا کے گاج کے آقا علیہ السلام دی حرمت واسطے جانا قربان کرن واسطے تیار ہو؟ گاج کے پتہ چلے کہ آقا علیہ السلام دے سچے محب دے فرما بردار بیٹھے نے، تسی دو بھئی ہاتھ اٹھا کے میرے نعرے دا جواب دینا ہے، حرمت رسول پر
دو وہی ہاتھ اٹھا کے گج وج کے ذرا حرمت رسول پر، حرمت رسول پر۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔